سنا ہی بنیا باہو سلطان آخیا نا اتھائی آ کے جلے ساریاں آساں ترٹ ونجن تو بندے دا دل اللہ ویکھے تو لکھیا کھلو وجو نہ اگے کہیں دوے تے آس رکھی آسے تے نہ ہونے آس کہیں دے اتے آئی یاران 100,000 ولے یار ما یکیت غم خار کس نہ دیداں دلدار ما یکیت او ساڈے دل نو پٹیاں بنن والا کون ہے ہزاراں یاروں دن پر ساڈا یار ڈٹھیا ہویا چ کوئی نہیں ساڈا یار تے مددگار ہوئے جنوں اج توڑی اکھ کسے ویکھیا کوئی نہیں آنا جبین خدرا بردر کسے براند مشرک یقین بدانو کہ جائے پناہ یکیس جڑے بندے اپنی جبیناں تے متھیاں نو ون کے غیراں دے دروازے تے جھکائیندے سلطان باہو آدا ہے او لوگو سن لو مینوں اللہ دی قسم ہے میں اس نو بڑا کھٹا ٹیٹ مشرک پلیت سمجھے نہ کیوں جو پناہ دیون والی ذات او دے بغیر ہور در درد و غم نہ گردم حول القبر حجر در درد و غم نہ گردم حول القبر حجر زیراں کے درد ہارا جائے دوا یکیس یہ مینوں پیڑ آوے یہ مینوں درد آوے یہ مینوں دکھ آوے یہ مینوں دکھ پٹاوے آوے مینوں اللہ دی قسم ہے نہ میں شجر تے ونجاں نہ میں حجر تے ونجاں نہ میں قبر تے ونجاں کیوں زیراں کے درد ہارا جائے دوا یکیس پیڑاں دے ختم کرن والی ذات ایک اللہ کریم دیے ہور دروازے تے تھوڑے کیوں لواں کوئی پوچھے ہور مارا ایک مارا نام بڑے حیا کرو یہ جو پٹین دن شودے تھے تو چپ کر کے بیٹھے ہو سیف الرحمان مارا نعرہ ہے ٹھیک ہے اللہ اللہ ماشاء اللہ واہ واہ اہل الجنت بولہن اللہ جے کوئی سوال کرے یہ طریقے تینوں کہیں سکھائیں باہو سلطان او کیا دے ہر شرع ما تقدم بے باک ترک کردم ہر شرع ما تقدم بے باک ترک کردم زیراں کے بدر منیر سالا سالار ما یکیست ہر شریعت نو میں چھوڑ دیتا ہے ہر پیغمبر دی بات نو میں چھوڑ سکنا پر محمد رسول اللہ دی گل نو نہیں میں چھوڑ سکدا کیوں جو سارے قافلے دا سالار محمد کافی واہ واہ ہر شرع ما تقدم بے باک ترک کر دوں زیراں بدر منیر احمد سالار ما یکیست محمد رسول اللہ ایکو سالار کافی ہے کیڑا محمد رسول اللہ کیڑا محمد رسول اللہ بعنوان قرآن بیان محمدی درتا جلا الہ شان محمدی بدر منیر عنوان زین کلام خدرا اریاں بیان وحدت جمال محمدی اللہ دے پاک پیغمبر موت دے پٹڑے تے بھی پیو اللہ دا پیغمبر وت وی وہ دین پہ دسیندا ہے او لوگو لا الہ الا اللہ ان للموت سکرات موت دیاں تلخیاں تے سختیاں کولوں پاک ذات ہے تا او اللہ دی ذات ہے اس واسطے معبود بندا ہے تا او دین اس دا نام ہے عبادت اس دی کیتی جاوے جدوں تے فنا دا مقام نہیں آندا